ملنے کے نہیں نایاب ہم، ڈھونڈو گے اگر ملکوں ملنے کے نہیں نایاب ہم، تعبیر ہے جس کی حسرت و غم، اے ہم نفس ہو خواب ہم۔ سرزمین پشور دے اتے بہت ساری عظیم جلیل القدر تے اول العزم شخصیات پیدا ہوئی ہیں۔ انہاں شخصیات وچ استاد کامل، مرشد اکمل، قطب عالم حضرت سید محمد امیر شاہ قادری گیلانی المعروف سیدنا مولوی جی دا نام کم تے مقام سب سے بلند آیا۔ حیرت و حسرت کا مارا خاموش کھڑا ہوں ساحل پر، دریائے محبت کہتا ہے آپ کچھ بھی نہیں پایا ہے ہم۔ مولوی جی اپنی ذات وچ ایک ادارہ، ایک انجمن تے ایک جماعت آئی۔ اس نابغہ عصر جامع کمالات ہما جہت شخصیت نے پشور دے علمی و ادبی، دینی و روحانی، سیاسی و معاشرتی تاریخ تے ان منٹ تے گہرے نقوش ثبت کیتے۔ مولوی جی صاحب محض ایک صاحب طریقت، صوفی تے عالم دین ہی نہیں بلکہ ایک محقق تے عظیم مصنف بھی آئے۔ قرآن و حدیث، تاریخ و فقہ، معارفت و طریقت تے سیاست و صحافت وچ بھی اعلیٰ مقام رکھ دیا ہے۔ تسی پشوریاں واسے ایک سایہ دار درخت دی مانند آئے ہو جنہ دی ٹھنڈیاں چھاواں سی ہر خاص و عام نو سکون و اطمینان ملنا ہے۔ مولوی جی نے اپنا دامن ہمیشہ دنیاوی علائشاں تے نفسانی خواہشاں سی پاک و صاف رکھا تے ساری عمر فکر و درویشی تے فقیری وچ گزرا۔ اے وی وجہ ہے کہ اہل پشور دے دلاں تے آپ رحمت اللہ علیہ دی بادشاہی دا سکہ چل رہا ہے۔ ساڈا خاندان جڑا ہے یہ تقریباً 200 برس سی اتنے آگے آباد ہوا ہے۔ آبا و اجداد ہی ساڈے جڑے بزرگن سب سے پہلے شاہ عبداللہ صحابی مشہورن جڑے کہ ٹھٹھے دے وچکار آگے انہیں قیام فرمایا ہے۔ حضرت سید رحمت اللہ تعالی علیہ تک اس فقیر دی 7ویں پشتے جڑی کے پہنچ دی ہے، اور سید حسن رحمت اللہ تعالی علیہ دی حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ تک 22ویں پشتے جا کے آپ دے نال انہاں دا نسب ملدا ہے، اور پھر 11ویں پشتے جا کے حضور غوث پاک رضی اللہ تعالی نسب امام الاولیاء سند الاتقیاء حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم تک پہنچتا ہے۔ یقین کرو کہ میں 25 سال دے دوران انہیں دی زبانی نہیں سنا کہ فلاں میرا مرید ہے۔ آپ نے ہمیشہ فرمایا کہ فلاں میرا دوست ہے یا دوست ہے، حالانکہ انہیں دے ہزاروں مریدین سن۔ پشاور دے لوگ بڑی عقیدت رکھ دے، جس طرح کہ سوانے ہونی فرمایا کہ ہر مکتبہ فکر دے علماء کرام لوگ انہاں نال عقیدت رکھ دے۔ اس دے باوجود آپ دے کار کوئی جب اج کل دے پیران دا غرور و تکبر جڑا ہوندا ہے، جڑے کہ پروٹوکول ہے، کوئی پروٹوکول نہیں ہے۔ سادہ لباس، سادہ طرز زندگی، انہیں زندگی دے کار چند پہلو بڑے عجیب ہے۔ ایک جڑا میں نے زندگی نوٹ کیتا ہے، کدی کسی بندے کو انہیں تما نہیں رکھا، تما رکھا تو صرف اللہ دی ذات کو رکھا ہے۔ اسی طرح ہر کسی نو احترام دے دے، اس دے حسب مراتب اس احترام دے دے۔ تو غریب آدمی آندا ہے تو انہیں محسوس نہیں ہوتا ہے کہ میں غریب ہوں۔ کوئی امیر آدمی آندا ہے تو انہیں کو اتنا بڑا پروٹوکول نہیں ہوتا ہے تو سمجھے کہ میں کوئی بڑی بڑی شے ہوں۔ نہیں، وہ اتنی احترام ہوتا ہے جتنا وہ رتبہ ہے۔ کوئی گورنمنٹ کا بڑا افسر آیا تو انہوں افسر حیثیت دے میں اپنے نال بٹھا دے، اسی طرح انہوں ٹریٹ کر دے۔ گورنر آیا تو گورنر بھی انہوں نے گورنر کا پروٹوکول دیتا ہے، لیکن ایٹ دا سیم ٹائم اگر کوئی
ਆਮ ਆਦਮੀ ਆਇਆ ਤਾਂ ਉਹਨੂੰ ਵੀ ਉਹਨਾਂ ਨੇ ਉਹੀ ਰਤਬਾ ਦਿੱਤਾ ਜਿਹੜਾ ਕਿ ਇਸ ਵਾਸਤੇ ਹਰ ਕੋਈ ਇਹ ਵੀ ਕਹਿੰਦਾ ਹੈ ਕਿ ਮੌਲਵੀ ਦੀ ਮੇਰੇ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਹੈ। وہ میرا مولوی دینا بڑا زبردست طریقے سے بڑی محبت کا رشتہ رہا. چھوٹی عمر سے میں مولوی کے گھر جانا ہے اور یہ خواہش ہوتی ہے میں مولوی کا قدم مرید ہو سکوں. 68 بینک جوائن کی تھی 70 دی مولوی دی غلامی دے وچ آیا اور میرا منو فخر ہے میں فخر نال کہہ سکتا ہوں کہ میں مولوی دے بغیر جڑا ہے کہ کسی آستانے سے نہیں گیا. 70 سے لے کے آئی میری 70 سال کی عمر ہے بس مولوی نو پکڑا ہے تو مولوی دے جڑا ہے دامن پکڑا ہے اور مولوی دے کرانے لینا جو میری واپس تک ہی رہی ہے. اور مینوں فخر ہے کہ میں مولوی دے جڑا تھے ایک اس دے وچ ادنا غلاماں دے وچ میں نہیں کہنا مینوں مولوی پتر کہندے ہوندے لیکن میں نہیں کہنا میں مولوی دے غلاماں دے وچ ہوں اور مولوی دی بے پناہ محبت ہے میرے. اے عظیم فقی عالم با عمل تے اللہ پاک دا ولی 10 رمضان المبارک 1337 ہجری بمطابق 9 جون 1919 عیسوی بروز پیر حضرت برہان العاشقین سید محمد زمان شاہ قادری گیلانی رحمت اللہ علیہ دی کاروچ پیدا ہوئے. ایک مصدقہ تحقیق کے مطابق 10 رمضان نو پیدا ہوئے اور وہ عیسوی سال ہے 1919 اور اس سے بڑی تحقیق ہوئی ہے کیونکہ اس زمانے کے بعد پیدائش نوٹ کرنے کا کوئی نظام آیا لیکن امپلیمنٹ بڑا ہوتا ہے بڑا گھٹ استعمال ہوتا ہے. تو پھر سانے اس کی تحقیق کی ہے اور یہ مولوی نے آپ بھی اس کی تصدیق کی ہے کہ میں رمضان کے مہینے میری والدہ نے منو کیا کہ میں رمضان کے مہینے پیدا ہوا تو رمضان کی 10 تاریخ ہے. تو پھر سانے تحقیق کی ہے کہ 10 رمضان کہڑے سال چاہتے ہیں کیونکہ 19 20 21 کے کال کیا جاتا ہے کہ مولوی پیدا ہوئے تو تحقیق کی تو پتہ لگا کہ 1921 کو 10 رمضان آیا. اس وجہ اس تحقیق کی بنیاد پہ یہ ثابت ہوتا ہے کہ مولوی رمضان کے مہینے 10 تاریخ 1919 کو پیدا ہوئے. حضرت علامہ سید محمد امیر شاہ گیلانی رحمۃ اللہ علیہ حضرت شہنشاہ بغداد غوث اعظم دستگیر رحمۃ اللہ علیہ دے چوتھے فرزند سید عبد الرزاق رحمۃ اللہ علیہ دی اولاد سن. آپ دے جد امجد حضرت سید عبداللہ صحابی رحمۃ اللہ علیہ جنہ دا مزار ٹھٹھا دے. پھر انہوں دے فرزند سید حسن بادشاہ رحمۃ اللہ علیہ جنہ دا مزار پشاور دے کارے کوار روڈ دے. اور پھر انہوں دے فرزند سید شاہ محمد غوث رحمۃ اللہ علیہ جنہ دا مزار لاہور چے یہ انہوں دی اولاد سن. آپ جس طرح آپ نے فرمایا ہم جہت شخصیت سن پیار و محبت خلوص دا ایک پیکر سن بڑے جہیت عالم دین آئے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ دے ولی دی جڑی نشانیاں بتائیاں پہلی نشانی یہ ہے کہ اگر آپ انہوں دے چہرے وال دیکھو تو سانو اللہ یاد آ سی. انہوں دی صحبت اختیار کرو تو سانو دین دا علم حاصل ہو سی. اور اگر انہوں دے عمل وال دیکھو طرز زندگی وال دیکھو تو سانو یوم حشر یاد آ سی. یہ تینوں خصوصیات انہوں دے کار موجود آئی ہیں. بڑے جیت عالم دین آئے بڑی کتاباں دے مصنف آئے. شرح بخاری شریف انہوں نے لکھی ہے اور فضائل حضرت علی کرم اللہ وجہ دے متعلق جڑیاں احادیث حضور صلی اللہ علیہ وسلم سے مروی انہوں دے مطابق انہوں نے کتاب لکھی ہے. اور بڑی کتاباں سینکڑوں کتاباں دے مصنف آئے. لیکن منو یہ شرف حاصل ہوا کہ میں 25 سال تک انہیں دی صحبت چلی ہوں. سادگی دا پیکر ہے گفتار نہایت اثر آیا اور آپ دا لباس بھی سفید لباس زیبتن کر دے سردیاں دے کار شیروانی زیبتن کر دے اور جس وقت گفتگو کر دے تو اتنا اثر ہوتا ہے کہ کئی لوگ اسی نشست دے کار آپ سے بیعت ہو جاندے. جناب سید محمد امیر شاہ قادری رحمۃ اللہ علیہ
آپ مانوی امیر ہے تے لباسی فقیر ہے. آپ دا نام آپ دی شخصیت دا عکاس ہے. دیکھو سرزمین پشاور اتھے مولوی بہت سارے گزرے، بہت مولوی آئن تے بہت مولوی آسن، لیکن مولوی جی ایک ہی آئے تے ایک ہی رسم. آپ نو یہ خطاب آپ دی دادا جان آقا سید شاہ رحمۃ اللہ تعالی علیہ نے عطا فرمایا. آپ دی سیرت سانو یہ بتاندی ہے کہ آپ اپنے نام دے نال شروع امیر شاہ فانی لکھتے ہوندے ہیں، لیکن آپ دی دادا جان مذکور علیہ الرحمہ نے آپ کو حکم دیتا کہ تسی امیر شاہ فانی اپنے نال نہ لکھو، اور انہوں نے آپ کو لقب عطا فرمایا ہوئے مولوی جی. اور وہ مولوی جی چونکہ اللہ دے ولی دی عطا آئی اور ولی دی ولی نو عطا آئی، اللہ رب العزت نے مولوی جی نو 4 چند لگائے ہوئے. انہوں نے بچپن کی زندگی عام لوگوں کی طرح ہی آئی. انہوں نے ایک خاص دوست ہے ظہور الحسن جڑے کہ پشاور کے میئر بھی رہے. یہ انہوں نے بچپن کے ساتھیاں جو ایک ساتھی ہے، انہوں نے بڑے محبت تے پیار دے نال وہ پکار دے. اس سے اسی بھی انہوں نے چاچا ظہور کہنے ہیں. تو میں نے انہوں سے ایک دن پوچھا ہے، میں نے کہا چاچا ظہور مولوی کی زندگی تو سانے دیکھیے جوانی دے کار، سانے دیکھیے ہون ایک نام ہے، ایک روشن نام ہے، تابناک زندگی ہے. انہوں نے بچپن تھوڑے نال کس طرح گزارا ہے؟ کیونکہ مولویوں نے بڑے شوق نال تھوڑا ذکر کرتے ہیں. تو وہ کہتے ہیں کہ مولوی اسی اکٹھے جگہ تود دے گاری وڈے ہویا پلے ہویا سانے مولوی نے بچپن گزارا ہے. عام بچے کی طرح سارے نال کھیلتے، عام بچے کی طرح سارے نال، لیکن ایک خصوصیت ہی مولوی دی کہ سانے کدی نہ کرو کدی کوئی با اخلاق سی گری گالو نے مجھے بچپن بھی کدی نہیں سنی. ہمیشہ بڑے نفیس اور اچھے طریقے سے سارے نال کھیلتے بھی رہے. اسی اکٹھے بچے اس طرح جو اسی مذاق بھی کرنے ہیں، لیکن کدی انہوں نے اخلاق کا دامن بچپن میں بھی اپنے ہاتھ دے کرو نہیں چھوڑا. یہ چاچا ظہور نے خود بنو کیا ہے. لڑکپے نے 7ویں جماعت کے کال آپ اسکول تو ڈراپ آؤٹ ہو گئے بیماری کی وجہ سے. وہ جنہوں انگریزی سے ایک مثال ہے بلیسنگ ان ڈسگائز. پشاور سے صبح سرحد کے پاکستان کے لوگوں سے آیا، کیونکہ جب اسکول تو ڈراپ آؤٹ ہوئے تو انہوں نے پوری توجہ اپنی دینی تعلیم کی طرف دے دیتی ہے اور اپنے آپ کو مخصوص کر دیتا ہے علم دین جو حصول واسطے. اور پھر علم دین جو حصول اس میں عراج سے پہنچے کہ آپ نے تفسیر قرآن بھی لکھی ہے، حدیث کی تفسیر بھی لکھی ہے، رسول اللہ السلام کی سیرت پہ آپ جا کے دامن، مولا علی کی شان دے کار بھی آپ نے کتاب تحریر فرمائی ہے. اسی طرح حضور غوث پاک کی زندگی میں بھی آپ نے ایک تحریر، تو مختلف تحریریں آپ نے کی جنگ. یہ اور نتیجہ ہے کہ آپ اسکول سے نکلے تو آپ نے جو تعلیم حاصل کی ہے اس میں بڑی توجہ بھی کی ہے. تواڈی تعلیم و تربیت تواڈے گھر ہی ہوئی. یہ وہ گھر آیا جڑا رشد و ہدایت دا سرچشمہ آیا، جس وچ امام الانبیاء رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم، امام الاولیاء حضرت علی کرم اللہ وجہہ تے حضرت غوث العظم شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دے فیوز و برکات پشت در پشت معجزن چلے آندے پئے. لاکھوں ہی مسافر چلتے ہیں منزل پہ پہنچتے ہیں دوئی. اہل زمانہ قدر کرو نایاب نہ ہو کمیاب ہو. سیدنا مولوی جی نے علوم دینیا دی تکمیل واسے پشور دے جڑے عظیم المرتبت یگانہ روزگار علماء و فضلاء سی علم حاصل کیتا. انہاں وچ امام حریت مفتی سرحد مجاہد اسلام حضرت علامہ مولانا عبد الرحیم صاحب، امام القراء الحفاظ شیخ القرآن حضرت علامہ حافظ علی احمد جان نقشبندی تے واقف اسرار شریعت و رموز حقیقت شیخ الحدیث حضرت علامہ گل فقیر احمد صاحب دے اسماء گرامی شامل. میرے اساتذہ دے اشکار جناب حضرت علامہ مفتی سرحد مولانا عبد الرحیم صاحب پوپرزئی رحمۃ اللہ تعالی علیہ، دوسرے استاد میرے حضرت علامہ فاضل جدید اعلیٰ حضرت قبلہ گولروی رحمۃ اللہ علیہ دے خلیفہ معظم آئے حضرت مولانا حافظ گل فقیر احمد صاحب. اور اسی طرح میرے اساتذہ دے کار
اکابر علماء دیجکارو حضرت مولانا سید ایوب شاہ صاحب جعفری ہے، اور میرے قابل اساتذہ دیجکار شیخ المحدثین حضرت مولانا حافظ علی احمد جان صاحب رحمہم اللہ تعالی علیہ مجمعین. اسی طرح پشاور شہر کے جتنے بھی اکابر اساتذہ ہیں الحمدللہ ثم الحمدللہ کہ انہوں نے صحبت 7 سال مسلسل رہ کے اس فقیر نے تمام علوم مروجہ جو انہوں حاصل کی جائیں. اور اس فقیر دی سند حدیث اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اور اللہ جل جلالہ دی مہربانی نال حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی تائید دے نال سند میری مشہور ہے جڑی سید محمد امیر کبیر مصری الازہری سی جاری ہوندی ہے. آپ اپنے استادہ کی بڑی قدر کر لیں، اور جدو انہیں نام لاندے نا تو انہیں چہرے دے کرو اور انہیں باڈی لینگویج تو پتہ لگتا ہے کہ اپنے استادہ نے کتنا احترام کر دیں. سارے استادہ نے خاص طور پہ حافظ علی احمد صاحب رحمۃ اللہ علیہ جڑے کہ سید پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ مجاز خلیفہ ہے پشاور دے کار، انہوں کا نام بہت محبت تے پیار دے نال لیندے کیونکہ زیادہ وقت انہوں نے گزرایا. جبکہ آپ دی سند جڑی ہے وہ مولانا گل فقیر احمد صاحب رحمۃ اللہ علیہ دے کول ہوئی، اور انہوں نے کہتے ہیں سند امیری جڑی آپ نے علم دی سند حاصل کی تھی وہ مولانا گل فقیر احمد صاحب کو، اور انہوں کہتے ہیں یہ جڑی سند ہے یہ نبوی سند ہے، یعنی مسجد نبوی سی دی اجرا شروع ہوتا ہے مولانا گل فقیر احمد صاحب رحمۃ اللہ علیہ تک پہنچ گئی سند. اس سے پھر آپ نے اور پھر آپ کے کچھ شاگرد ایسے ہیں جنہوں نے وہی شبد انہوں نے عطا بھی کی ہے. تو آپ کی جڑی دینی تعلیم ہے اس سلسلے کچھ عرصے ویسے آپ دیوبند بھی گئے، کچھ چند مہینے اسے دیوبند رہے، لیکن اسے تعلیم مکمل نہیں کی تھی، واپس آ گئے تو پھر اے والا تعلیم کا سلسلہ انہوں نے شروع کیا ہے، جس دے کار کے سارے استاد انہوں نے حافظ علی احمد صاحب، حافظ مولانا گل فقیر احمد صاحب، حافظ مولانا محمد ایوب صاحب، مولانا فضل الرحمان صاحب، یہ سارے انہوں نے استاد ہیں جنہوں پر انہوں نے بڑی محنت جنال 10-15 سال جڑا لڑکپن ہے نا وہ اس طرح گزارا ہے. علوم ظاہری سے فراغت تو بعد تواڑے والد گرامی مرتبت دے زیر سایہ سلوک و معارفت دی منازل طے فرمائی. والد گرامی قدر نے اس فرزند ارجمند سلسلہ عالیہ قادریہ حسنیہ دی اجازت و خلافت فرما کر اپنی زندگی وچ سجادہ بڑھا دیتا. قطب عالم سیدنا مولوی جی نے مشائخ متقدین دی طرح اپنے آبائی خانقاہ نو ہی عظیم الشان مرکز علم و عرفان بڑھا دیتا. تو سن 1941 وچ درس قرآن دا اجرا فرمایا. اس دے نال احادیث نبوی، فقہ حنفی تے تصوف دی کتاباں دی تدریس شروع فرمائی. دین دی ایک درسگاہ سی، علم دی ایک درسگاہ سی، ایک عظیم درسگاہ سی جڑا ساڑے اولیاء کرام دا دستور ہے، طریقہ کار ہے کہ خانقاہی نظام ایک درسگاہ آئیاں، ایک یونیورسٹی آئیاں جس کار کے تعلیم و تربیت دا بہترین نظام ہوتا ہے. دین دی تعلیم، اسلام دی تعلیم، مبلغین نو تیار کرنا، پھر بھجوانا، پھر اس علاقے دی زبان بھی انہوں نے سکھانا. اس طریقے نے مولوی جی صاحب نے بھی وہ سلسلہ جاری رکھا. انہوں دی اسی خانقاہ دے کار، اسی بیٹھک دے کار باقاعدہ علم سکھایا جاتا ہے، درس و تدریس ہوندی، اور کئی طالب علم انہوں دے شاگرد سن. کئی لوگ انہوں دے بڑے بڑے جید لوگ انہوں سے کولم استفادہ انہوں نے حاصل کیتا ہے، اور انہوں کو فارغ تحصیل ہو کے انہوں نے اس علم حاصل کیتا ہے. حدیث دا علم، فقہ دا علم، طریقت دا علم، شریعت دا علم، باقاعدہ انہوں دیا نشستہ ہوندی ہیں. اور مغرب دے بعد آپ قرآن پاک دا درس بھی دیں دے بچے ہوں طالب علم. مول صاحب نو اللہ تعالیٰ زندگی دے وے شہر دے کار جتنے اچھے رسومات ہیں اسلام دے، مثلا اسی بھی ختم مولی جیونا دے میں اللہ کہہ رہا ہوں آپ کو منتقل لگی ہوئی دل ایوید اپنے بیٹے سلطان آغا نو یہ نام ہے سلطان آغا ہاں انہوں نے اس نے آپ نے اسی کدی اور انہوں نے آواز سنا کرو کو سلطان آغا دا تو انہوں نے اندر مولی چیز تیرے نظر آتی آندھی کے اندر بیٹھ پہ بیٹھ دے یہ بھی ایک قسم دا ایک کرشمن ہے. یہ بھی مولی جیونا کرامت سونا بہت سکتا ہے. اور کرامت عام لوگ نہیں چاہتے
گزرنا چاہیے تو ہزاروں سال میں ضرورت ہے. بڑی مشکل سے ہوتا ہے چمن میں شہادت کا. اللہ تعالیٰ اس خاندان میں سے قائم دائم رکھے جڑے نقوش بولی جی پڑھانے میں اللہ تعالیٰ انہوں کی اولاد کو عزت دے قوت دے کہ اس نقوش کو تازہ و زندہ رکھے تابندہ رکھنا بہت بڑا کارنامہ حاصل کرو نے بچے نے. اور انہوں نے طریقت صاحب طریقت بھی نہیں کلی شاعری بولی جو کمپنی کی یہ انہوں نے درد کرو کہ اپنی دور اندیشی انہوں نے یہ سوچ جس سے نہیں پہنچا گل ہے صحیح ادھر کا انہوں نے کہ دروازہ ڈنگا کے چبرا کے ایک دروازہ رسی اور آپ انہوں نے پتہ اسی دروازی پر اتنی مخلوق کو بڑھ گئی نکلی دروازہ کرو جی وہ اجلا میں آنے کچھ نہیں کیا جاتا لیکن خالی کوئی نہیں. اسی طرح اس درس و تدریس کا سلسلہ سن 2002 یعنی 62 سال تک جاری رہا جس سے شہر پشور دے نوجوان پختہ عمر بزرگ یکساں مستفید و مستفیض ہوندے رہے. حضرت مولوی جی سرکار نے درس و تدریس دے نال تصنیف و تالیف تحقیق و اشاعت دا سلسلہ بھی جاری رکھا. تو آنے مختلف موضوعات تے تقریباً 40 کتاباں قلم بند فرمائیاں جنہاں وچ نماز مقبول، تذکرہ حفاظ پشور، تذکرہ علماء و مشائخ سرحد، تذکرہ مشائخ قادریہ حسنیہ، انوار غوثیہ، انوار علی، انوار قادریہ، شرع غوثیہ، درس قدوری، درس اسات الحسنیہ، مقام اہل بیت و حیات نبی جی کتاباں نے علمی تے ادبی حلقیاں وچ بے پناہ مقبولیت حاصل کی تھی تے انہاں تمام کتاباں دے کافی ایڈیشن بھی شائع ہو چکے ہیں. مولوی جی نے 64 تذکرہ حفاظ پشاور چھاپی ہے. اس انہوں نے اس مشکل دور جس وقت اتنے وسائل بھی نہیں ہے اتنی سہولتیں بھی نہیں آئیاں مولوی جی نے 300 حافظ جمع کیتے اور سانے اتنی سہولتوں کے باوجود جڑے 250 حافظ اسی جڑے اس کتاب ایڈ نہیں کر سکے. اور وہ کتاب جڑی ہے تے سن 2006 سانے شروع کی ہے تو اس کی کمپلیشن جڑی ہے تقریباً 2014 لے سانے چھاپی ہے وہ کتاب. 10 سال سانو تقریباً 7-8 سال جڑے اس کتاب کی تیاری دے بھی کمپوزنگ دے بھی تے اس کا بھی لگے. اسی بات ساری اور خواہش ہی تے مولوی جی دے اور کڑے کم مولوی جی نے چھوٹے چھوٹے کتابچے لکھے ہیں. آج سے 75 سال پہلے مولوی جی نے نماز مقبول لکھی. اسی طرح مولوی جی نے کئی کتابچے لکھے چھوٹے چھوٹے جڑے کہ بالکل ساڑھے اس مطابق عقیدے کے مطابق ہے لیکن وہ جڑے اویلیبل نہیں ہیں. مولوی جی دی سب سے پہلی کتاب جڑی ہے نماز مقبول ہے تے سب سے آخری جڑی کتاب جڑی ہے تے نماز جنازہ کے بعد دعا. اور اس کتاب میں ایک تصوف سے ایک بہت امپورٹنٹ کتاب ہے سیر السلوک الی ملک الملوک. تقریباً 1992 میں بھی مولوی جی نے اس کا ترجمہ کیا ہے جس 10 باب اور الحسن جو کشتوار جیسے چھپتی رہی ہے سانے اس کتاب بھی جڑے اس کو شامل کیا ہے. جواہر امیریہ اس کتاب میں نام دیتا ہے. اور میری خواہش ہے کہ مولوی جی نے ہر مرید کے ہاتھ سے جڑے جتنے مولوی جی نے کتابچے یا رسالے ہے اس ہاتھ سے جڑے نہیں کتابی صورت جڑے پہنچو. اس علاوہ مولوی جی نے ایک درس دیتے ہیں جی بڑے امپورٹنٹ 98 اور 99 مختلف موضوعات دیتے قرآن مجید اور حدیث کی روشنی دے بھی انہاں دی ویڈیو ریکارڈنگ ہوئی. اور انور شاہ صاحب نے کافی محنت دے نال انہوں جڑا ہے قلم بند کیا ہے اس دے وچ کتابی صورت ڈالا ہے. اور ایک کتاب سانے جڑی ہے پھر میرے ایک دوست کراچی دے وچ کارڈیالوجسٹ بہت بڑے اسحاق پراچا انہوں نے منو کیا بھائی تو یہ کتاب منو بھیج کہ میں چھاپ ساں. اور پھر کتاب انہوں نے درسات الحسنیہ دی صورت انہوں نے کتاب چھاپی. تصوف دے حوالے نال پشور دا سب تو پہلا مجلہ الحسن دی اشاعت دا اعزاز بھی مولوی جی سرکار نو ہی حاصل آیا. سیدنا مولوی جی دی زندگی مکمل طور تے سنت نبوی تے گزری. تواڈی شخصیت حسن و جمال، سیرت و کردار، علم و فضل، خلوص تقوی و اطاعت، شرافت و سخاوت، تواضع و مروت، محبت و شفقت، جرت و حق گوئی تے فکر و اندیشی دا ایک دلکش مجموعہ ہے جس دے دروازے ہر عام و خاص واسے ہر وقت کھلے رہندے ہیں. پیارے نبی دا فرمان ہے الفقر فخری، منو فکر تے فخر ہے. مولوی جی سرکار دی زندگی بھی ایک فکری زندگی آئی.
حضور نے فرمایا نا کہ جس نے عاجزی کی تھی اللہ نے انہوں بلند کیا ہے. مولوی جی سرکار نو ہمیشہ میں نے ایک عاجز دے طور تے پایا تھی، حالانکہ وہ دلاں دے اقتدار رہے، دلاں دے مقتدر رہے، دلاں تے اقتدار رکھ دیا، دلاں دی سلطنتاں دے اوتے اقتدار رکھ دیا، لیکن انہاں دے اندر کمال عاجزی ہے. جب کوئی بندہ اس نال ملدا ہوندا ہے تو یقین کرو کہ انہاں دی عاجزی دا معترف ہو جاندا ہے. کم و بیش 32 کتاباں دے مصنف اور مؤلف ہے، لیکن انہاں دی گفتگو ایسی ہوندی کہ عام بندہ بھی انہاں دی گفتگو نو بڑے آسان طریقے سے سمجھدا، عالم نو عالم دے طریقے سے ملدے، عام بندے نو عام بندے دی حیثیت دے نال انہاں دی گفتگو ہوندی. فإن المال یفنی عن قریب، بے شک مال جڑا وے او مٹنے والا وے، فانی ہونے والا ہے. وإن العلم یبقى لا یزال، اور علم رہسی اور قائم رہسی. اج مولوی جی حضور دا اسی ذکر کیوں بھی کرنے ہیں؟ انہاں دے علم دی وجہ نال، انہاں دے حلم دی وجہ نال، انہاں دی عاجزی دی وجہ نال، انہاں دے فیضان اخوت و محبت دی وجہ نال کہ انہاں نے اللہ رب العزت دا ذکر کیتا ہے، اتنا ذکر کیتا ہے کہ اللہ رب العزت نے انہاں نو بلند تر کر چھوڑا وے، اور انہاں دا ذکر اس طرح جاری رہسی. اور اج انہاں دے پردہ پانے سی بعد بھی، ایک عشرہ سے زیادہ وقت گزرنے سی بعد بھی لوگ مولوی جی بھی کر دیں، بلکہ پشاور دی شناخت مولوی جی. اے میری گل یاد رکھو کہ 19ویں صدی عیسوی دے وچ جدوں بھی پشور دی تاریخ دا ذکر ہو سی، وہ تاریخ مولوی جی صاحب دے ذکر سی بغیر نامکمل ہو سی. دیکھو گلاں کرنیاں، کتاباں لکھنیاں، تقریراں کرنیاں، یہ ٹھیک ہے کوئی اتنا آسان کم نہیں گا، لیکن آپ نو عملی طور تے انہاں گلاں دا پریکٹیکلی آپ نو بتانا اس طرح یہ بڑا مشکل کام ہے. لوگوں نے جس طرح مولوی جی صاحب نو تقریر وچ دیکھا ہے، جس طرح انہاں نو تحریر وچ دیکھا ہوئے، اسی طرح مولوی جی صاحب انہوں نے اپنی عملی زندگی دے بھی دیکھا. مولوی سرکار دی سب سے بڑی کوالٹی یہی جی تھے، انہوں نے فقیرانہ زندگی بسر کی تھی. فقر اور عشق رسول الج کٹ کٹ کے پرایا. عشق رسول لیتے کسی چیز سے کمپرومائز نہیں کرتے. دوسرا میں کہنا جی مولوی جی نو ضبط آیا. مولوی جی میں اس چیز نو کیا بیان کر سکتا، لیکن اکثر لوگوں سے میں نے سنے ہیں کہ مولوی جی جڑے قطبیت دے اعلیٰ ترین معیار دے تے فائز ہے، لیکن انہوں نے کدی اپنی بزرگی نو جڑا ظاہر ہونے نہیں دیتا. میں مولوی جی دینا تقریباً 50 سال سے ڈائریکٹ اٹیچ تھی ہوا، لیکن مولوی جی علیہ رحمت منہ دے جو کوئی ایجیا نہیں سناتے بھائی میں کوئی گل کی جانی مولوی جی فرمانے اللہ خیر کر سی، اور اللہ خیر کر سی کہنے تے اللہ تعالیٰ بالکل خیر کرتا ہے. سیدنا مولوی جی اپنے نام سی قبل بریکٹ وچ فقیر لکھا کر دیا ہے. مولوی مرشد معلم سید و آغا امیر، سید اشرف ہو کر خود کو لکھتا تھا فقیر. مولوی جی سرکار نے صرف آپ سرکار دو عالم نال محبت کر دیا ہے، بلکہ اس سرزمین پشور وچ میلاد مصطفیٰ دی بنیاد رکھنے والے بھی انہاں دی شخصیت آئی. سرکار دو عالم نال محبت دا اے عالم آیا کہ پشور نو رسول پاک دی محبت پھیلانے وچ انہاں دا بہت بڑا کردار آیا. مولوی صاحب نے 2 چیزاں تے بہت زیادہ زور دیتا ہے اپنی تعلیمات وچ، قرآن اور حدیث دے ہوتے، اور اسی قرآن اور حدیث دی تعلیمات دا نچوڑ مولوی صاحب دی تصانیف بھی ہے اور رسالے بھی یہی چیز ہوندی. صبح سے لے کے شام تک درس قرآن دا سلسلہ چلتا رہنا ہے. کچھ طالب علم ایسے ہے کہ صبح آندے وہ ناشتہ کر دے مولوی صاحب دے نال تے وہ قرآن پڑھ دے. پھر 10 بجے دے ٹائم تے شہر دے مختلف آئمہ مسجد جڑے لوگ امامت کر دے وہ آ جاندے، انہوں نے وقت مولوی صاحب قرآن پڑھان دے. یہ 12 بجے تک یہ سلسلہ چلتا رہتا ہے. شام سی بعد وقت ایک عام درس ہوندے درس قرآن، اس ہر طبقے فکر دے لوگ آندے، ایک چھابڑی فروش سی لے کے تے اس اعلیٰ آفیسر تک، انجینئر ڈاکٹرز تک ہر قسم دا طبقہ اسے آ کے تے شامل پروفیسر تک اسے جاندے. وہ درس وہ تقریباً مولوی صاحب نے 1941 سے شروع کیتا ہے تے 2002 تک جاری رہا ہے. تو 1977 سے لے کے تے تقریباً 2002 تک منو بھی اس سے استفادہ کرنے کا شرف حاصل ہویا ہے. یہ تمام جتنے بھی مولوی صاحب یہ تصنیفات یا تقریراً یا الحسن یا دینی جتنی بھی خدمات وہ ایک ہی نقطے دے گرد وہ سارا سلسلہ چل رہا ہے. مرکزی نقطہ انہاں دا عشق رسول ہے. ڈھونڈو گے
बसो हो ख्वाब हम ढूंढोगे अगर मुल्कों मौलवी जी सरकार हजूर पाक दी शान च नात लिख देन ते फरमांदे न मदीने की हवा है और मैं हूँ, मोहब्बत का समा है और मैं हूँ, रसूल पाक के कदमों का सदका ये जन्नत की हवा है और मैं हूँ, रसूल पाक के कदमों में सर है, गुनाहों की जबी है और मैं हूँ, कहाँ मैं और कहाँ दहलीज है ये, मेरी किस्मत है आला और मैं हूँ, मुझे भी खादिमों में गिन के रख लो, ये सुफ़ा में दुआ है और मैं हूँ, तेरी सूरत के मैं कुर्बान जाऊं, हरम की ये अता है और मैं हूँ, है किस्मत और मुकद्दर मेरा अपना, हजूरी है हजूरी और मैं हूँ, इनायत की कोई हद भी है मुझ पर, रसूल पाक का मिंबर है और मैं हूँ, हरम के सहन से गुंबद को देखा, मेरे दिल की चला है और मैं हूँ, करम की एक तमन्ना है तुम्ही से, सियाहकारी है मेरी और मैं हूँ, मोहब्बत की नजर से देख लो तुम, तलब है एक नजर की और मैं हूँ, मुकद्दर है मेरा बाला और बरतर, है जन्नत का ये टुकड़ा और मैं हूँ, जबी है और मुसल्लाए नबी है, ये बख्शिश है अता है और मैं हूँ, ये अनवार और तजल्लियात तेरे, ये जाली की ज़िया है और मैं हूँ, तेरे दीदार के सदके मैं जाऊँ, मिना की ये अता है और मैं हूँ, हुआ हाजिर दोबारा दर पे तेरे, ये रहमत की अदा है और मैं हूँ, अमीर बेनवा है और मदीना, इनायत है अता है और मैं हूँ। वो आलम बा अमल है। मैं अर्ज की थी ना कि हर वली आलम ज़रूर हो सी, हर आलम वली नहीं हो सकता। आलम बा अमल है। उन्होंने ज़्यादा खिताब नहीं किया, अमली सूरत बताई उन्होंने। दीन दे होते, शरीयत दे होते, शरीयत तो तरीकत शरीयत से जुदा नहीं गई, आपने अमल करके दिखाया। आपकी सूरत, आपकी सीरत, आपकी गुफ्तार, आपका किरदार तमाम शरीयत के मुताबिक होता है। पिशोरिज मिलाद मुस्तफ़ा दे जलूस दी शुरुआत ते सरकार दो आलम दी हमद सना शुरू करने वाले भी मौलवी जी सरकार आए। 1943 बज़्म मिलाद पिशावर कायम की थी और इत्थे पिशावर सिलसिला शुरू होया है मिलाद शरीफ का और जुलूस निकलना शुरू होया है। यकतूत शरीफ से मौलवी साहब आस्थानी से जुलूस निकल के और पूरे शहर फिर के वापस मुंडबेरी आन लाया ते इत्थे आके वो जलसे की शक्ल अख्तियार कर लेंगे। ये 9 रबीउल अव्वल नूं मौलवी साहब का तरीक़ेकार ये है कि 9 रबीउल अव्वल नूं ये मिलाद शरीफ का जुलूस होंदा है। 1943 से लैके ते 1954 तक ये सिलसिला चल रहा है। 1954 आगा सैयद ज़फ़र अली शाह साहब ने इदारा तबलीग इस्लाम कायम किया। एक साल 2 जुलूस निकले 1954 9 नूं मौलवी साहब ने कढ़ा और 12 रबीउल अव्वल शरीफ नूं आगा ज़फ़र अली शाह साहब ने कढ़ा ते 12 जलसे भी उन्होंने किए। तो मौलवी साहब 12 नूं भी शामिल होए, 12 दे रबीउल अव्वल नूं आगा ज़फ़र अली शाह साहब के जुलूस भी शामिल होए और अगले साल मौलवी साहब ने अपनी जी तंजीम है उसको ख़त्म कर दिता, ख़त्म करके इदारा तबलीग इस्लाम इंतज़ाम कर दिता। अच्छा, मौलवी से खसूसी दुआ से मौलवी से बुलाने जश्न मिलाद आखिर जुलूस मैं कहनी बस तुझे आ जाया करा करो क्योंकि वो दुआ करना मन रकत लोगों की तारी होती तो दुआ तो नहीं मालूम होने तो बारिश भी होंगी, रहमतन की बारिश भी होती और फिर तकरीर भी कर देंगे जी। मैंने तकरीर कभी लेफ्ट राइट कभी नहीं देखी, तुरंत तिलावत कर दें तो तर्जुमा कर दें, उसी को आ रही निकल दूर से अल्लाह ने टाइम की थी ऐसा भी नहीं कर सकता। बड़े बड़े मौलिया मेरे को तो पता है ना तो 50 साल मनु हो गए लुट खरा जने जिंदगी गुजरी मैं 20 साल नया एक मौली जीवन देख दरवाजे कोई चीज मिली ये नहीं कि मैंने मिली शह मिल जी उन्होंने संभाल के देख सकता। पिशोर शहर जमीयत सादात बनाने वाले ते तमाम सादात कराम नो इकट्ठा करने वाले भी मौलवी जी सरकार आए।
ਮੌਲਵੀ ਜੀ ਨੇ ਹਰ ਮਕਤਬ ਫਿਕਰ ਦੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਣ ਵਾਲੇ तमाम ਸਾਦਾਤ ਨੂੰ ਇੱਕ ਪਲੇਟਫਾਰਮ ਤੇ ਇਕੱਠਾ ਕੀਤਾ। ਮੌਲਵੀ ਜੀ ਨੂੰ ਇਹ ਸ਼ਰਫ ਹਾਸਿਲ ਆਇਆ ਕਿ ਹਰ ਮਕਤਬ ਫਿਕਰ ਦੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਣ ਵਾਲੇ ਤੁਹਾਡੀ ਬਹੁਤ ਕਦਰ ਮੰਜ਼ਿਲਤ ਕਰਦੇ ਆਏ। ਅੱਜ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਵੀ ਜਿੱਥੇ ਫਿਰਕਾਵਾਰੀਅਤ ਤੇ ਮਸਲਕੀ ਤਾਸੁਬ ਨੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅੰਧਾ ਕੀਤਾ ਹੋਇਆ ਵੇ ਤੇ ਲੋਕਾਂ ਦੀ ਅਕਸਰੀਅਤ ਇਸਲਾਮ ਦੀ ਮੁਹੱਬਤ ਤੇ ਇਨਸਾਨੀ ਕਦਰਾਂ ਸੀ ਹਟ ਕੇ फरूई इख्तिलाफात दे शिकार हो गए हों, लेकिन मौलवी जी साहब अहले सुन्नत ते अहले तरीकत दे मुस्तनद आलमी दीन ते रूहानी पेशवा होने दे बावजूद फिरकावारियत ते मसले की तासुब से बालातर रहे ते दीन इस्लाम दी मुस्बत अंदाज विच तरवीज ते अशात करते रहे। लेकिन मौलवी जी दी शख्सियत है यकीन दे खिलाफ लोगों को भी मौलवी मैं कहना मंद है। देखो ना ईद होवे जी रोजा होवे जब तक मौलवी दे घर मैं कंफर्मेशन नहीं करा मैं दूसरे बच्चे को नहीं कहा उन्होंने मैंने की तरह मिसाल सादगी भी खत्म मिसाल और लाल टोपी है तो पटका बांध देना पीछे पिशोरी पटका के पिशोरी लूंगी गुजारी के उसी की मजाक कर मैं कसम भी नाल खाती बिल्कुल सही है गुजारी कसम खाती कसम खाना सच्ची बात मांगी उसी की मजाक। आगा फुल बादशाह साहब तशरीफ लियान यकतू आस्थाने शरीफ ते मौलवी साहब दे कोल जिस तरह मैंने अर्ज किया मैं इत्थे होने आस्थाने शरीफ ते मौलवी साहब दे कोल ही बैठा रहने ते उत्थे इन्होंने गल्लां कथा कीतियां कि जी इस तरीके दे सादात दी कुछ एक तंजीम होनी चाहिए, इकट्ठा होना चाहिए, एक प्लेटफार्म होना चाहिए ताकि सादात आपस में जान पहचान नहीं होंदी, आपस में जान पहचान हो एक दूसरे की मदद करो तावन करो एक दूसरे दे नाल। मौलवी साहब दे उसी उत्थे इन्होंने सलाह मशवरा किया तो उसी बाद एक मीटिंग हुई है मौलवी साहब दे आस्थाने की जिस वक्त कुछ तकरीबन 30-40 सादात पेशावर दे जिन्हें आगा लियाकत अली शाह साहब भी है, आगा ज़फ़र अली शाह साहब भी है, आगा ताजमीर शाह साहब भी उस मौजूद है और भी सादात कराम उत्थे उस मीटिंग वक्त इन्होंने बाकायदा तंजीम का एक फैसला किया है। लेकिन उस ये फैसला नहीं हो सका कि ये मसलक की बुनियाद पर होवे या सियासत की बुनियाद पर किस तरीके से। अगली मीटिंग ताजमीर शाह साहब दे घर हुई है, तीसरी मीटिंग। उस मीटिंग के बाद ये फैसला होया है, फैसला आखिर ये होया कि ये मसलक सी और सियासत सी बालातर होए। इस हर मसलक चाहे सुन्नी दे विच अगर बरेलवी मसलक दे नाल ताल्लुक रखदा है, देवबंदी मसलक दे नाल ताल्लुक रखदा है या मतलब इन्हें कि अहले तशय्युअ दे नाल ताल्लुक रखदा है या अहले हदीस है भावें कोई भी लेकिन सैयद है आले रसूल दे नाल उसदा ताल्लुक है तो उन सब नूं एक प्लेटफार्म ते इकट्ठा किया जाए, एक गुलदस्ता बनाया जाए। मौलवी जी सरकार की जिंदगी के काफ़ी पहलू अगर असीं उन्हां दी सियासी पहलू की गल करिए तो उन्हां दा ताल्लुक जमीयत उलमाए पाकिस्तान नाल आया ते सूबा सरहद दे सदर आए। पहले दिन से जो जमीयत उलमा पाकिस्तान बने उसके बुनियादी रुकन ने मौलाना कमरुद्दीन शाहरी साहब रहमतुल्लाह अलैह, शाह मंजूरानी साहब, जनाब कौसर नियाजी साहब सॉरी अब्दुल सत्तार नियाजी साहब, इन्होंने लोगों के नाल मिल के इन्होंने JUP की बुनियाद रखी है और शुरू से ही सुबह सरहद JUP के सरबराह हैं और सीनियर नायब सदर जमीयत उलमा पाकिस्तान दे और नजरियाती तौर पर इस चीज़ के काले अल्लाह और उसके रसूल के अहकाम की पाबंदी की जाए उस वजह से उन्होंने यह प्लेटफॉर्म इस्तेमाल किया और हमेशा इसी जमात के नाल वाबस्ता रहे। इसी सिलसिले जिस वक्त मुत्तहिदा मजलिस अमल बनी है MMA उस दे पहले सरबराह सूबा सरहद उस जहाज का खैबर पख्तूनख्वा है उस जमाने सूबा सरहद कहलाता है उसके पहले सदर है और उसका पहला इजलास भी साढ़े घर मौलवी ने कराया। जनरल मोहम्मद ज़ियाउल हक ने जुलाई 1977 विच मार्शल लॉ लगाकर हुकूमत पे कब्जा कर लिया। ज़ियाउल हक ने अपनी हुकूमत को तूल देने वास्ते मजलिस शूरा बनाई ते मुल्क भर से उलमा, फजला, दानिश्वर, सियासतदान, वडेरे, सनतकार, पीराने उज़ाम ते दीगर मुक्तदर शख्सियात नू उस दी रुकनीयत वास्ते नामजद कीता। सैयदना मौलवी जी नू भी इस मजलिस शूरा विच शामिल कीता गया है। तुसी उस वक्त जमीयत उलमा पाकिस्तान दे सूबाई सदर आए जेड़ा मेहमान तुहानू शामिल करने वास्ते आए हैं तुहाने उसकी खातिर मदारत करने तो बाद फरमाया साने तहरीक के निज़ाम मुस्तफ़ा इस वजह से नहीं चलाई कि फौज आकर कब्जा कर लेवे। ज़ियाउल हक चूंकि गासिब है लिहाजा मैं किसी गासिब दा साथ हरगिज नहीं दे सकना हूँ। सैयदना मौलवी जी एक दरिया दी मानंद है जिससी तुशनगान इल्म मुआरिफत हम वक्त सैराब व फैज़याब होंदे आए। गुरबा मसाकीन ते बेसहारा वसे तुसी सरापा रहमत ते हिकी पनागाह हो जिस दे साए विच आंदे ही उन्हां दे रंजो गम दुख दर्द दा मदावा हो जांदा है।
ਦੁਨੀਆ ਭਰ ਦੇ ਸਤਾਏ ਤੇ ਠੁਕਰਾਏ ਲੋਕਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਆਸਤਾਨੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਸਕੂਨ ਤੇ ਇਤਮਾਨਾਨ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦਾ ਆ। ਮੌਜੂਦ ਪਹਿਲੀ ਦਫਾ ਹਜ ਤੇ ਜਾਣੇ ਲੱਗੇ, ਇਹ 1968 ਦਾ ਵਾਕਿਆ ਹੈ। ਉਸ ਜ਼ਮਾਨੇ ਮੌਜੂਦ ਨੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ ਕਿ ਮੈਂ ਬਾਈ ਰੋਡ ਹਜ ਤੇ ਜਾ ਸਕਦਾ। ਪਿਸ਼ੌਰ ਸੀ, ਬੱਸ ਵਿੱਚ ਬੈਠੇ ਤੇ ਕਾਬਲ ਗਏ, काबुल से फिर मशहद गए, मशहद से फिर तेहरान गए, तेहरान से फिर गए इराक। फिर 40 साल हुजूर उस पाक दे रोज़ा मुबारक दे उत्ते, तो 40 दिन हुजूर उस पाक दे रोज़ा मुबारक ते रहे। मौला अली की इजाजत ते रहे, इमाम हुसैन अलैहिस्सलाम की इजाजत ते उन्होंने हाज़री दी है। सारे इमामां उत्थे इराक के घर तमाम ज़ियारतां ते गए और पूरा तकरीबन को 1.5-2 महीने उन्होंने इराक के घर गुजारे। उत्थे से फिर आप हज ते गए। आज से एक रात पहले का वाक्य जिसे घर मैं गवाह हाँ कि एक बंदा आया पेशावर का बड़ा सरमायादार, मैं उसका नाम नहीं लेना चाहता, बड़ा सरमायादार बंदा आया तो आगे कहता जी मोदी जी मैं थोड़ा बचपन का साथी हाँ, कल तुम हज ते पे जाते हो तो मेरा थोड़े काम ने मेरे नाल घरे आओ। मौजी को बड़े लोग बैठे, मौजी ने मनु कि आ असी दूसरे कमरे चले गए। उसने जेब के घरों इतने बहुत सारे पाउंड कढ़े तो मौजी ने कहा कि मेरे प्यो से जाकर दुआ करना। मौजी ने बड़ा अजीब उन्हें जवाब दिया, कहने तू मेरे को पैसे लेके आया कि मेरे हज नू खरीदने, मैं हज का कर रहा हूँ। अल्लाह ताला ने मुझे तौफीक दी थी कि मैं आपने से हज करना, लेकिन एक मेरी गल याद रहे तने पैसे नेक रस्ते से कड़े इन्होंने तो आप लोग को संभाल के रख रहे। मैं आज तो वापस आया जब आप इन्होंने सही तरीके से इस्तेमाल कर सकें। तो मैंने सवाल किया कि लोग मुझे ना मोहब्बत क्यों कर दे। उस आदमी ने पैसे संभाल लेते। खुदा अदा करना कि एक 2 साल बाद गरीब आदमी आया है पेशावर का, बड़ा एक बाहया। उसने कहा जी मोदी मेरे को पैसे नहीं गए तो मैं अपनी धी का ब्याह करना। उन्हें कहा तू कल आनी, तो मनु बुलाया ने, मनु जब तुम्हें याद है तो फलाने आदमी ने कुछ पैसे इस काम से रखे, तो इस बंदे ने नाल लैके उहदे कोल जा। वो पेशावर का बड़ा मशहूर तो बड़ा अमीर आदमी है, इन्होंने नाल लैके जा तो उसने कहा कि मोदी की जी अमानत है ना वो इनू दे दे। मैं उस बंदे को नाल लैके गया, वो बंदा भी बड़ा अजीब आदमी है, उसने पैसे उसी तरह ही रखे। उन्हें मतलब पौना दे रुपया बढ़ा के उस बंदे को देते तो उसकी बच्ची का ब्याह हो गया। मैं उन्हें खुशनसीब लोगों तो यहाँ शबीर साहब कि मैंने हुजूर मौलवी साहब रहमतुल्लाह ताला अलैह दी जी सेहतमंदी का आखिरी साल है, तो मुकम्मल तौर से सेहतमंद है। आखिरी साल जो उन्होंने मैंने उन्होंने दामन गोहरबार सी बहुत कुछ समेटा, मैंने उन्हें बहुत कुछ हासिल किया है। मेरे नाल बहुत प्यार करते होंगे, बहुत मुहब्बत अता फरमाते होंगे, और उन्होंने मेहरबानी वो फारसी के कहते हैं उनके मन्नत मने की खिदमत सुल्तान हमी को मन्नत शना सजो के बखिदमत बेदाश्त। ए ना मान ए ना जान कि बादशाह की खिदमत पे करने, ए जान कि ए मन के बादशाह तेरे सी खिदमत पे करवाना है। मेरे सी मौलवी हुजूर सरकार अलैहि रहमा ने मेरी कम इल्मी के बावजूद मज़ामीन लिखवाइन, मेरे सी आरा लेंदे है ना कि मैनू अपनी कम इल्मी का पूरा एहसास है, मैं उन्होंने मुकाबले खतरा भी नहीं गा और बहरे बेकरां है, लेकिन वो मेरे जी कम इल्म के नाल भी इल्मी गुफ्तगू करते होंगे और मनु भी शायद एहसास देते होंगे कि मैं तो कहता हूँ मैं तुम्हारा हूँ, तू भी कह दे कि ये हमारा है। लाइलाज ते मायूस मरीज आकर उन्होंने दे आस्ताने ते शिफा पांदे आए। हजरत मौलवी जी सरकार 85 साल दी उम्र विच 12 और 13 रमजान दी दरमियानी शब 1425 हिजरी बमुताबिक 17 अक्टूबर 2004 नू इस जहान फानी सी पर्दा फरमा गए। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। ऐ दर्द बता कुछ तू ही पता, अब तक ये मुअम्मा हल ना हुआ, हमने है दिले बेताब नहा, या आप दिले बेताब। वो सूरत इलाही किस जा बरसतियाँ हैं, अब जिनको देखने की वो आँखें तरसती। वो एक ऐसी अजीम हस्ती आई कि जिन्होंने अपने असलाफ दे नक्शे कदम ते चलते हुए उन्होंने उन रवायात को कायम करते हुए दीन दी तालीम
اور دین دی اشاعت دی پوری زندگی اپنی انہوں نے وقف کر دیتی. تواڈی وفات نال ہی پشور دے ہر ایک گھر وچ صفے ماتم بچ کے آیا. مولوی جی سرکار دی جدائی تے فراق نو ہر مرد و زن پیر و جوان نے خون دے رشتیاں سی بڑھ کے محسوس کیتا تے اس والہانہ محبت دے منظر نو دنیا والیاں نے نماز جنازہ وچ شامل لوگاں دے ٹھاٹے ماردے ہوئے ہجوم دی صورت وچ ملاحظہ کیتا. اے جنازہ پشور دی تاریخ دا سب تو وڈا جنازہ آیا. تواڈے آخری سفر تے روانگی دے اوتے خاطر غزنوی فرماندے اے چراغ دو دمان غوث الاعظم الوداع، شہر بھر میں ہے بپا ایک شور ماتم الوداع. اے میرے مرشد میرے عالی معلم الوداع، اے میری نگری کے شہنشاہ اعظم الوداع. مولوی جی سرکار نو اپنے جد امجد پیر سید حسن بادشاہ دے مزار دے احاطے وچ دفن کیتا گیا. انہاں دا مزار اج بھی ہر عام و خاص واسے کھلا وے تے انہاں دے چاہنے والیاں دا انہاں دے مزار تے ہر وقت رش لگا ہوندا وے. ہر سال 13 رمضان المبارک نو مولوی جی سرکار دا عرس منایا جاندا وے تے ہن انہاں دی تعلیمات دا سلسلہ انہاں دی اولاد نے بھی جاری رکھا ہویا وے. مولوی جی سرکار دی تعلیمات آنے والی نسلہ تک زندہ رہ سن. مولوی جی دی کمی شہر پشور کئی صدیاں تک محسوس کردا رہ سی. اللہ پاک دے اے ولی اج ساڈے درمیان موجود نہیں لیکن انہاں دی تعلیمات تے افکار اج بھی زندہ ہون کیونکہ اللہ پاک اپنے برگزیدہ بندیاں نو جنہاں نے اللہ دی دین دی خدمت کیتی ہوندی ہے انہاں دے ذکر تے انہاں دے نام نو ہمیشہ زندہ رکھدا وے.